اچھر چوکی دیر سا کوئی تقائد کرے سو ساگو کھڑے سو دیرونا میرے تلیاں دے پیران دے تلیاں دے وچو خولے میرے پیران دے تلیاں دے سو جالل انہا ظالمہ کول پچھو میری سین نے کیا فرمایا اے سچات پھرا میں تھک پئیاں اے نیرے واری کو کتے نہ دے رے پچھ ظالم تو میں تیواں میرے درد کرے دن پیرے اے تقسیم ادا پتھی دے میرے پیو دے کا دل ڈھیرے اچھا لوٹ کر بلدی پیش نہیں تئی سجی پیشی کو بہت دیر حضور دے غلامو جڑن بھیڑی روجہ آمن پھراوان دے گول پھراوان دے سینے پھٹن پائے ویندل پھراوان دے جگرے دلار پائے ویندل اے عجیب رشتہ ہے جڑن پیو کمڑی جے پترہ تے اور پترہ دی ماں ہٹ ویندی ہے اور سارے ہٹ ویندل لیکن بھیڑی آنجل بابے دے پیران دے اپنے بوچن دے دوپٹے سٹ کے آنجل بابا جڑا کچھ غلطی کر کے آئے کر آئے اللہ تعالیٰ صحیح سنے فیران کو کچھ نہ آگی حضور دے غلامو بھائی سجاد صاحب اتائی میں جملہ دیں دارانا اللہ تیجا وحنجو سلامت فرماوے حضور دے غلامو میں عرض پیا کرینا اے ججا پیو کفڑی جے یارو پتراتے وال بھیڑی بھی ردے وال کھڑی چل سٹ بوچن پیو دے پیراتے رکھ ویر دے گل کھڑی چل اے کفڑی جنا بابا اے آدھی اگر شفقت دے جو بدلے کھڑ چل پر نیجے آمرے ویر جدا سکنال مہاریاں سبحان اللہ سجنہ محفل دے اندر روحانیت آ گئی ہے انجو سجنہ جا کے غسل کر گئی دے میرے امام زین العابدین سے فرمائے میری اماں تی جائی چپ کرو آج مدینہ ہو گیا انہا سالمہ کول میں ایک دے بدرے کھلا میرے مرشد نے کیا فرمائے اے فاسے چل جے گوئے نہیں او فاسے چل دا چپ کر ون پا سکینہ اگر راتی اکھیاں تو نہیں رک دی دیا دینا درینا اے تیرے ٹرڑ دا مایا مل پیدا جے ہوتا شاہ مدینہ نہیں میں کولو برے داشتی دا دیکھو چھڑکے شمیر سبحان اللہ حضور دے غلاموں میں کو حکم تھے جملہ میں بلا پیا پڑھنا حضور دے غلاموں میں عرض پیا کرینا اے فاسے چل جے گوئے نہیں او فاسے چل دا چپ کر ون پا سکینہ اگر راتی اکھیاں تو نہیں رکتی بیا دینا درینا تجھے ٹرڑ دا مائیو مل پیدا جے ہوندہ شاہ مدینہ نہیں میں کولو برے داشتی دا دیکھو چھڑکے شمیر کمینہ حضور دے غلامو اللہ تعالیٰ محبت سلامت فرماوے اور قافلہ اہل بیت جائے ویلے سجنا ٹرن لگے انہیں ملک شام دی دھرتی دو ایک سائڈ دے ایک وسی آئیے اس وسی دے نال ایک اکیلا جیاں گھر دے وچ ایک چٹے سر والی مئی نکلیے آکے قافلے توجہ اللہ بات سے ایک قافلے دے قریب آئیے آکے عرضی کریں دی روکے آج یہ قافلے والو اے تیرے سوا
بڑے قافلے دلنر کوئی حکیم جا طبیب ہوئے میرا پتر بیمار ہے بڑے علاج کی تمی لیکن اللہ کریم میرے بیٹے کو شفا نہیں ملتی حضور دے غلامو یا گال چل دی میری سین سجدہ طیبات طاہرہ عالمہ فاضلہ قرآن دی کاریہ بی بی نیب زہرا زینب دے کول پٹلی گئی ہے آپ نے فرمائے میری بی بی تو اتنی بیول رکول